واسطے اللہ دے پیغمبر دے دل دے اندر خیال تا فرمایا ہا تاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین۔ انہاں دا دن مقرر جیڑا تہوار عرس تے میلے والا آئی پیا جداں وہ آ گیا ہے، وہ بڑیاں خوشیاں نال، بڑی دھوم دھام نال، بڑی ریل پیل نال، بڑی رونق دے نال، بڑی خوشی تے ذوق دے نال سارے کٹھے ہو کے اس اپنے میلے تے اس عرس دی طرف جداں ٹرن لگدے آئے تے جلدی دے اندر سویرے نو اٹھی کے انہاں اپنے معبوداں دے اگے آ کے اس گردوارے دے اندر عبادت خانے دے اندر انہاں اپنے معبوداں دے اگے کوئی جناب مٹھائیاں رکھدا ہے، کوئی تل شکریاں رکھدا ہے، کوئی کیڑی شے رکھدا ہے، کوئی کیڑی شے رکھدا ہے کہ شام نو جداں میلے تو واپس آونا ہے انہاں دے اندر نیری برکت ہی برکت ہونی ہے، وطناں نو ونڈنا ہے، آپ بھی کھاونا ہے، گھر دے بیوی بچیاں نو بھی کھواونا ہے تے دوستاں بابا تے عزیز و اقارب دے اندر بھی ونڈنا ہے تے نیریاں برکتاں ہوندیاں۔ مشرک دا کم تے کھاتا بھی سارا چوکے سے کھاون پیون نال ہوندا ہے۔ اس واسطے اس خوشی تے ذوق دے نال جداں سویرے انج کر کے لگے گئے اللہ دا قرآن پاک مقصودی گل کردا ہے ابراہیم علیہ السلام نے جڑی قسم چائی ہوئی ہے اللہ دے نام دی جڑی قسم چائی ہوئی ہے، قسم تا اللہ دے پیغمبر دی چائی ہوئی ہے، آخر اس نو پورا تا اللہ دے پاک پیغمبر نے کرنا ہا۔ جداں وہ سارے ادھیں لگے گئے قرآن پاک مقصودی گل بیان کردا ہے جداں وہ ادھے گئے تا پچھو ابراہیم علیہ السلام انہاں دے عبادت خانے دے اندر پہنچ گئے تے انجے نہیں گئے، اللہ دے پاک پیغمبر نے چنگا ایک تکڑا کوہاڑا چایا ہے، کوہاڑا چاہ کے عبادت خانے دے اندر داخل ہو گئے۔ جداں اندر داخل ہو گئے تا اللہ دا قرآن بیان کردا ہے فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون۔ اللہ دے پاک پیغمبر جو گئے عبادت خانے دے اندر داخل ہوئے وائیں کہ جتنا بتوں دے معبود بڑیے تے ٹھیے کھلوتے آن، بڑیاں رونقاں دے نال کھلوتے آن، اللہ دے پاک پیغمبر نے وائیں کہ کہیں دا گاٹا کٹ دیتا ہے، کہیں دا پیٹ کٹ دیتا ہے، کہیں دی کمر کٹ دیتی ہے، کہیں دا بازو تے موٹھا تروڑ دیتا ہے، کہیں دا سر پھاڑ دیتا ہے، کہیں دی کمر تروڑ دیتی ہے، کہیں دی ٹنگاں تروڑ دیتی ہیں، کہیں دے ہاتھ تروڑ دیتے ہیں۔ اللہ پاک فرماندے ہیں فجعلہم جزازا، ٹکڑے ٹکڑے کر دیتا ہے انہاں دے معبوداں نو، ٹوٹے تے پردے کر دیتے انہاں دے معبوداں دے، ساریاں دے ٹوٹے پردے تے ٹکڑے ٹکڑے کر کے اللہ دے پاک پیغمبر نے کہیں دا نک کٹیا ہے تے کہیں دی جب کٹی ہے تے کہیں دے ہونٹ کٹن، کہیں دے بازو کٹن تے کہیں دیاں لتاں کٹیاں، کہیں دا سر کلن کیتا ہے، ساریاں دے ٹوٹے تے ٹکڑے ٹوٹے پردے کر دیتے ہیں۔ فجعلہم جزازا الا کبیرا، ایک وڈا معبود وچ کھلوتا آئی انہاں دے اندر جڑا وہ وڈا انہاں ساریاں دے اندر آئی بیا، اللہ دے پاک پیغمبر نے باقیاں دے تے ٹوٹے ٹوٹے تے ٹکڑے پردے کر دیتے ہیں، مگر جڑا وڈا کھلوتا آئی الا کبیرا۔ کوئی توجہ ہے؟ توحید ہی ہو جائیں ہوئے تو چاہ ساوے نا، موحد دے اندر توحید دی غیرت اور توحید دا تقدس ایہو جیاں پیدا ہوئے جی میں ابراہیم خلیل اللہ نے کر کے نمونہ تے نقشہ پیش کیتا ہے تے اے اسوہ حسنہ پیش کیتا ہے تے ملت اپنی دا تقدس پیش کیتا ہے کہ موحد دے دل دے اندر غیر اللہ دی نفرت، بت تے غیر اللہ دی پوجا پاٹ کرن والیاں دی نفرت اس حد تک جدہ تک دل دے اندر نہ ہو سی اس وقت تک وہ اللہ دی توحید دے نال مخلص نہیں ہو سکتا۔ کوئی شاید سمجھ آئی کہ نہیں؟ تے جیڑا توحید دا دعویٰ کیتی رکھے، ہاں موحد ہون دا دعویٰ کیتی رکھے تے اس مسئلہ توحید دی غیرت اس دے اندر کوئی نہ ہوئے، وہ موحد ہو سکتا ہے؟ بولو شابت، ہاں وہ بے غیرت تا ہو سکتا ہے، اور ایہو جی موحد اے موحد دی علامت نہیں، موحد ایہو جی ہوندا ہے تے اے ملت او ہے جس ملت دا پابند اللہ نے محمد الرسول اللہ نو بنایا کہ میرا پیغمبر تو بھی چل سیں تو میرے ابراہیم خلیل اللہ پیغمبر دی ملت دے پیچھے ٹر سیں۔ خود اندازہ لگاؤ پھر
اللہ اللہ ساریاں دے ٹوٹے ٹکڑے کر دیتے ہیں اللہ دے پاک پیغمبر نے الا کبیرا جڑا انہاں دے وچوں وڈا معبود ہے اس نو اللہ دے پیغمبر نے کچھ نہیں آکھیا ہن وڈا جڑا الا کبیرا یا تاں مقام تے رتبے تے عزت دے اندر رتبے دے لحاظ نال انہاں دے اندر وڈا ہے یا جتنا بت رکھے ہوئے ہیں انہاں ساریاں دے وچوں جسم تے جسامت دے اعتبار نال وڈا بنیا ہویا ہا کوئی سمجھ آئی کہ نہیں او جسامت دے اعتبار نال جسے دے اعتبار نال وجود تے جسم دے اعتبار نال یا رتبے دے اعتبار نال او وڈا جیڑا ہا الا کبیرا اس نو اللہ دے پاک پیغمبر نے چھوڑ دیتا ہے تے صرف چھوڑیا نہیں ہے بلکہ طریقے دے نال اللہ دے پاک پیغمبر نے وہ جڑا کلہاڑا چاہتا ہویا ایجے دے نال انہاں دے کن کٹیے انہاں دے ہاتھ کٹیے انہاں دے نک کٹیے اسے کلہاڑے نو تھرا کے اتے موٹھے دے اتے طریقے دے نال اللہ دے پاک پیغمبر نے نال ہی اڑا دیتا ہے موٹھے دے اتے کلہاڑا اسے دے اتے رکھ دیتا ہے ادو نو آکھیا کچھ نہیں الا کبیرا تے انج کیتا کیوں ہے اللہ دے پاک پیغمبر نے انہاں دے ٹوٹے تے ٹکڑے ٹکڑے کیوں کیتے ہیں انہاں دا کچومر کیوں کڈھیا ہے اللہ دے پاک پیغمبر نے تے کلہاڑا او دے موٹھے دے اوتے رکھ کے کیوں پیچھے آ گئے اللہ فرماندے ہیں او دی وجہ ہے لعلہم الیہ یرجعون اس واسطے کیتا ہے تاکہ مر کا جدن آویں آ کے دیکھیں کہ ساڈے عبادت خانے دے اندر ساڈے معبوداں دا تا اے حشر ہویا بھی ہے کہیں دا نک کٹیا گیا ہے کہیں دی اکھ کٹی گئی ہے کہیں دی جیب کٹی گئی ہے کہیں دے ہونٹ کٹے گئے ہیں کہیں دی زبان کٹی گئی ہے کہیں دیاں لتاں کٹیاں گئے تے کہیں دا ڈھڈ پھاڑیا گیا ہے کہیں دا سر پھاڑیا گیا تے کہیں دی گردن قلم کیتی گئی ہے اے کیوں لعلہم الیہ یرجعون توجہ اس واسطے کیتا ہے تاکہ اے اس در لوٹ کے آمن مارکا الیہ لعلہم الیہ یرجعون الیہ دی ہی ضمیر جڑی ہے اے دا مرجع کون ہے کہ کس دی طرف لوٹ کے آمن اتھے دو توجیہاں کی دیا گئے ایک تا مطلب ہے لعلہم الیہ یرجعون جڑے ویلے مارکا آمن تے آ کے حال دیکھیں کہاڑا بھی حضرت ہونی چاہیے کھلوتن او آمن اسے در اسے اپنے معبود اس بت دے راون الیہ یرجعون یعنی وہ جڑا کبیر وڈا ہے کہاڑا جڑا چاہیے کھلوتا ہے اس دی طرف لوٹ کے آمن تے او دے کو لتا کے پوچھن جو حضرت خیر تہے کہیں کا وڑا گئی ہے ادھے آمن یا دعا مطلب ہے لعلہم الیہ یرجعون الیہ ہی ضمیر دا مرجع ابراہیم علیہ السلام تاکہ جدہ منظر دیکھیں لوٹ کے آویں کے دی طرف بولو اونچا بولو حضرت ابراہیم علیہ السلام دی طرف تاکہ آمین آ کے گل کریں تے کوئی مزہ آوے اللہ دی توحید دا بیان کرن دا شرک دے رد کرن دا معبودوں نے باطلہ دی تردید کرن دا معبودوں نے باطلہ دا کچھ نہ کر سکن دی تردید کرن دا مشرکین دے سامنے تاکہ کوئی مزہ تاوے لعلہم الیہ یرجعون وہ ادے گئے ادو کام اے بن گیا تے جو ادو واپس آئے بڑیاں خوشیاں نال دھوم دھام نال تے جو بھجدے آئے تے سیدھا پہلے آ کے تے عبادت خانے ہاں پہلے ادھے ہی ونجو ادو کوئی برکت حاصل کروں تے بعد گھراں تو ویسوں وہ مٹھائیاں ہی کھاونیاں تے انہاں نوں ونڈنا بھی ہے نال تے جو آئے جیڑا بھی آندا ہے اندر داخل ہوندا ہے
عبادت خانے دے اندر تے حال حال گت دیندا ہے دھاڑ دھاڑ پا دیتی جو اے بربادی ہو گئی وہ تباہی ہو گئی سارے معبوداں دے نال کے ہو گیا ہے اے تا بڑا ظلم ہو گیا ہے جو سارے معبوداں دی حالت ساری بگڑ گئی انہاں دیاں تا لتاں تے جنگھاں تے ہاتھ تے پیر تے سر تے نک تے ہاتھ کٹے گئے جڑے ویلے سارے اندر آندے گئے تے حال حال پائی کھلوتے ہون اللہ دے قرآن نے نقشہ چیک کے فرمایا قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمین آندن جڑے ویلے سارے آدن من فعل هذا او کہیں اے حال کیتا ہے سارے معبوداں دا کیندا توجہ کرائیں مسئلہ سمجھو قرآن دا سارے معبود اے تا سارے الہ اے کیا الہ سارے معبود سارے مشکل کشا اساں انہاں دیاں عبادتاں کرن والے اساں تے انہاں دی سرو پکار کرن والے اساں تے انہاں دے اگے جھکن والے کون ہے جائیں سارے معبوداں دے نال من فعل هذا بآلہتنا انه لمن الظالمین کون ہے یوڑیاں چاہیں سارے معبوداں دی ایڈی بے ادبی دا کام کیتا ہے اے جڑی بے ادبی کہندے معبوداں نال بھلا کریندی ہوندی ہے جائیں ایڈی وڈی بے ادبی کیتی ہے سارے معبوداں دی انه لمن الظالمین آکھن لگے او تا وڈے نا انصافاں دے وچوں اے جڑی وڈی زیادتی بھلا کریندی ہے کہندے معبوداں دے نال جڑے ویلے انج گویڑ کھتیا ہے تے حال حال پائی کھلوتے ہون کے ظلم ہو گیا ہے ایک دوے دے نال انج گلاں کریندے کھلوتے ہون تاں جو اللہ دا قرآن آتا ہے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون جڑے ویلے سارے حال حال پائی کھلوتے ہون کچھ بندے وچوں بول پائے انہاں دے او بول کے آکھن لگے سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم او مارکا اس گل سمجھ سانو آندی پئی ہے سن لاؤ انج دا کم دعا کوئی نہیں وے کرن والا سارے معبوداں دے نال ایڈی بے ادبی تھے دعا کوئی کرن والا تا ہے کائی نہ ہکو بندہ ہی وے جڑا ہی ہوڑیاں کم کر سکدا ہے او کون ہے انہاں کا سمعنا فتى یہ وے توجہ سمعنا فتى اسا ایک نوجوان کو سنیا ہے کیا اساں سنی ودے ہیں ایک نوجوان کولوں جداں اساں سنیا ہے تا کیا سنیا ہے ایک نوجوان کولوں او نوجوان کیڑا ہے تے او دے کولوں سنیا اساں کیا ہے او آدن سمعنا فتى يذكرهم اساں ایک نوجوان دے منہ وچوں سن چکے ہیں اپنے کناں نال او انہاں ساڈے معبوداں دا ذکر کردا ہے کیا ذکر خیر کردا نہیں یعنی وہ انہاں دے تذکرے کردا اساں سن چکے ہیں وہ آتا ہی کہ انہاں دی حجامت میں انہاں دی گت میں بناونی تا ضرور ہے یعنی وہ پچھلی گل سنی ودے ہون ابراہیم علیہ السلام کو کیڑی یاد ہی وے ہاں وتاللہ لاکیدن اصنامکم اللہ دی قسم چاہ کے میں دا توڑے معبوداں دی گت میں بنے ساں اے ککھ کرن جوگے کوئی نہیں یہ تذکرے کریندا ہاں اساں ایک نوجوان کو سنی ودے ہیں کہ وہ ادا جنہاں دے اگے تساں جھکدے ہو سارا دن امیداں لا کے بیٹھے رہندے ہو اے نہ سنن جوگے نہ بولن جوگے نہ تواڈے نفع دے مالک نہ نقصان دے مالک نہ عزت دے مالک نہ ذلت دے مالک نہ تواڈیاں عبادتاں دے لائق تے نہ سورو پکار دے لائق انہاں دے پلے ککھی کوئی نہیں جے تساں رکی ہوئے کوئی نہ تلا عقیدن اصنامکم بعد ان تولوا مدبرین انہاں کہ اساں سنی ودے ہے اے تذکرے ہوندے ہاں او دے کول اساں سن چکے ہیں تے او کون ہے نوجوان ہے او نوجوان کون ہے کہ دے کول سنیا ہے او آکھن لگے او نوجوان وہی وے یقال له ابراہیم
جس نو ابراہیم آکھیا ویندا ہے، ابراہیم دے نام نال جڑا سڑیا ویندا ہے، ابراہیم خلیل اللہ پیغمبر اللہ دا سچا پیغمبر ابراہیم علیہ الصلوۃ والسلام جنوں آکھے ابراہیم دے نام نال سڑیندے آئے، جڑا نبوت دا دعویٰ کر چکا ہے وہ ابراہیم ہے وے، اساں اس دے کولوں سنیا ہویا ہے اے کم وہی کر سکدا ہے، دعائی ہوئی کم کرن والا کوئی نہیں۔ یقال لہ ابراہیم، جڑے ویلے انہاں کیا اچھا ہوں ٹھیک ہے گل ساری سمجھ آ گئی ہے، جڑے وڑکے تے سردار وچے کھلوتے آن اس قوم دے وہ آکھن لگے چنگا ٹھیک ہے یہ ابراہیم ہے جو کم کیتا ہے تو لہذا انہیں کرو جلدی کرو۔ قالوا فأتوا به على أعين الناس، سڈو جلدی سڈو ابراہیم علیہ السلام نو سڈو، پوری پبلک نو کٹھا کرو، لوگاں دے سامنے کہنا ابراہیم علیہ السلام نو تاکہ آوے ایتھے کٹھا ہوئے لوگ بھی موجود ہوئے۔ فَأْتُوا بِهِ عَلَىٰ أَعْيُنِ النَّاسِ لَعَلَّهُمْ يَشْهَدُونَ، تاکہ لوگ ایتھے موجود ہوئے، لوگ ویکھن تے لوگاں نوں ہی پتہ لگ ونجے کہ کہندے معبوداں دی بے ادبی اگر کیتی ہے تو ابراہیم نے کیتی ہے، دعا کوئی نہیں۔ بہرحال قرآن مقدس چونکہ مقصودی گل کردا ہے تے دوے پاسے ونجن دی ضرورت کائی نہیں، ونجو تک کیوں ونجو جے کو اللہ پاک قرآن پاک چیں دولت دے نال نواز دے، جے کو اللہ پاک قرآن پاک جیاں خزانہ عطا جا کرے اس نو دوے پاسے ونجن دی ضرورت کائی نہیں۔ کیا ضرورت ہے کسی اندر ونجن دی، کیا ضرورت ہے کہانیاں اندر ونجن دی، کیا ضرورت ہے دنیا دیاں لکھیاں کتاباں در ونجن دی، کیا ضرورت ہے مولوی تے ملوڈے دی لکھی ہوئی کتاب در ونجن دی، کیا ضرورت ہے پیر دیاں جھوٹیاں کرامتاں در ونجن دی، کیا ضرورت ہے ولی دیاں جھوٹیاں کرامتاں تے جھوٹے کشف در ونجن دی، کیا ضرورت ہے ملفوظات تے پوتھیاں تے کہانیاں در ونجن دی، کیا ضرورت ہے خواب تے چلیاں در ونجن دی۔ وہ 14 طبق دی کائنات تے ذرے ذرے دے اندر جے ہدایت دا مرکز تے منبع ہے تا اللہ دا قرآن ہے، ہدایت دا مرکز بن کے آیا ہے تا قرآن ہے، رہنما بن کے آیا ہے تا قرآن ہے، ہدایت دی پٹڑی وکھاون والا رہنما ہے تا قرآن پاک ہے۔ اس واسطے اشارتیو تانوں بار بار ادا ہونا تساں مبارکباد دے مستحق ہو، اللہ پاک نے تواکو تواڈے مقدر دے اندر کیتا ہے تا قرآن کیتا ہے، اللہ نے تانوں علماء دتن تا او دتن، زندگی مکدی ہے تا مک ونجے مگر قرآن دے مسئلے تے سودے بازی نہیں ہو سکتی۔ کوئی شاہ سمجھ آئی کہ نہیں؟ ہاں تے جیڑا وقت بھی سڈاوے اشاتی ہاں تے وقت ادھے ادھے ودا منہ مارے تے رل کے ودا ہاں اے غدار بن سی کہ کوئی نہ ایو جے منافق بے ایمان نو اللہ ہدایت دے، آمین آکھو۔ قرآن نال دھوکا نہ کریں تے جے قرآن دا نا گھن کے غداری کی تو دنیا دے اتے بھی بدنام ہو سیں تے دن قیامت دے ایہو جی ذلت دیونی ہے اللہ نے کہ وہ ذلت تو کوئی بچا بھی نہیں سکتا تے کٹ بھی کوئی نہیں سکتا، مردہ تو مر جاوے بندہ مگر قرآن پاک دے مسئلے دے اتے کسے قسم دا کوئی کمپرومائز نہیں ہو سکتا۔ کوئی شے سمجھ آئی کہ نہیں؟ اللہ اللہ ہون ویکھ کمال تا ویکھ جدہ انہاں ساریاں نو کٹھا کیتا ہے، ابراہیم علیہ السلام بھی آ گئے، پچھلی گل یاد ہے کیڑی فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون۔ مقصد چونکہ ہوندہ ہے قرآن سمجھنا، واقع تے قصے یا سر دی چستے اندر نہ بیٹھے کرو وگرنہ پھر فائدہ کوئی نہیں ہوندہ۔ اور ابراہیم علیہ السلام نے انہوں دے ٹوٹے پرزے کیتے بھی تا اسے واسطے ہان کے مار کا آون تے کوئی گل بنے تے انہوں بے دلیل کرا انہوں دے مذہب دے مسلک دے ہوتے۔ ابراہیم علیہ السلام تا بڑی خوشی نال آ گئے کہ اگے تے میری گل سن دے کائی نہیں، کوئی گل میں کراں تا اگے سن دے نہیں تے جواب کوئی نہیں دین دے، ہون اج آپ سدیں دے پین اس واسطے بڑے شوق تے ذوق نال اللہ دے پاک پیغمبر آ گئے۔ جداں آ گئے پبلک بھی ساری کٹھی ہوئی کھلوتی ہے، سارے سردار بھی قوم دے کھلوتے ہیں، تاں کر کے اللہ دے پاک پیغمبر نو آدن قالو
أأنت فعلت هذا بآلهتنا یا ابراہیم، او ابراہیم ایک گل تا دس، أأنت ہے توجہ قرآن دا انداز دیکھو کیا دن، أأنت فعلت هذا بآلهتنا یا ابراہیم، او ابراہیم تدس کیا تائیں کیتا سارے انہاں معبوداں شودیاں دے نال، أأنت کیا تائیں کیتا ہے، کیا فعلتا کیا تو ہے جائے کم کیتا ہے، ہاذا بآلہتنا ساڈے انہاں معبوداں دے نال، یا ابراہیم، او ابراہیم جڑے ویلے انہوں نے گل کی تھی جواب دے اندر اللہ دے پیغمبر نے فرمایا، اللہ دے قرآن نے نقل کیتا ہے، قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون۔ ہون موقع مل گیا اللہ دے پیغمبر نو اللہ دی توحید کھول کے سناون دا، پورے کھچولے دے کے اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ میرے کولو پوچھ دے ہو یار، گل تا توجہ دے نال سمجھ لاؤ، بل فعلہ توجہ کرائے، ایک تفسیر تھا ہے بل فعلہ میرے کولو پوچھ دے ہو، کہاڑا تا حضرت صاحب ہونی چاہیے کھڑن، اے وڈے حضرت صاحب جڑے کھڑن، کہاڑا انہاں دے موڈے دے اتے اصلہ انہاں کولو برآمد پیا ہوندا ہے، موقع دے اتے پکڑیے گئے، پوچھ دے میرے کولو آؤ جو کیا تائیں کیتا ہے، کہاڑا اے چاہی کھلوتا ہے تہاڈا وڈا معبود جیڑا ہے، بل فعلہ کبیرہم ھذا انہاں ساریاں دا اے وڈا بھی ہے، اے دے کولو ہی پوچھو، فاسألوہم تے انہاں باقیاں کولو ہی پوچھو، ان کانوا ینطقون۔ تے دوئی تفسیر ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا بل فعلہ اے فعلہ من فعلہ، وہ کملے نہ ہو ایک کم تا جائیں کیتا ہے اس کیتا ہے، سو جائیں کیتا ہے جڑا ہو گیا ہے تو ہو گیا ہے، وہ کم تو ہو گیا ہے، مگر ہن اگلی گل لے آئے کبیرہم انہاں ساریاں تواڈے معبوداں دا وڈا معبود ایہو ہی وے جڑا موڈے دے اوتے کہاڑا رکھی کھلوتا ہے، تو ساڈا بھی ایہو وڈا معبود انہاں دے وچوں بھی وڈا ایہو ہی وے کبیرہم، لہذا میرے کولوں کیوں پوچھ دے ہو، پوچھو تا اس کولوں پوچھو، کوئی سمجھ آئی کہ نہیں، کبیرہم ھذا میرے کولوں نہ پوچھو، اے جڑا وڈا معبود جو ہے تواڈا تے کہاڑا بھی موڈے دے اوتے رکھی کھلوتا ہے، کہاڑا موڈے دے اوتے رکھی کھلوتا ہے، اس تو معلوم ہوندا ہے فعالیت دی قابلیت دے اندر معلوم پئی ہوندی ہے، بس ظاہری طور تے یعنی انہاں نو جو اللہ دے پاک پیغمبر نے ذلیل کرنا آئی انہاں دے جھوٹے مذہب دے اوتے، لہذا فرمایا ہے موڈے دے اوتے کہاڑا رکھی کھڑا ہے، اتھوں معلوم ہوندا ہے جو کچھ کرن دی قابلیت رکھدا ہے، کہاڑا چلاون دی قابلیت رکھدا ہے، تے دوے جڑے چھوٹے تواڈے معبود ہیں انہاں دے اندر چلو کچھ کرن دی طاقت تکائی نہیں، جو کچھ نہیں کر سکے، کہاڑا چلدا رہیا ہے، نک کٹیندے رہن، سر کٹیندے رہن، پیٹ پھڑیندے رہن، گردن کٹیندی رہ گئی ہے، مگر بازو کٹیندے رہ گئے، سر قلم ہوندے رہ گئے تو کچھ کر نہیں سکے، چلو این دے اندر کرن دی قابلیت موجود ہے، تے دوے چھوٹے جڑے معبود تواڈے ہن پئے انہاں دے اندر بولن دی طاقت موجود ہو سی پئی، چلو بولن دی قابلیت ہو سی پئی، چلو لہذا ان کرو فاسألوہم ان کانوا ینطقون، جے بولن دی طاقت رکھ دین تساں جو دیو نفع دے مالک، تساں دیو نقصان دے مالک، تساں دیو دھیاں تے پتر دیون دے مالک، تساں دیو غیبانہ پکاراں سنن دے مالک ان پائے، تساں دیو جے سٹو تا سن دے بھی ہیں تے جواب بھی دیندے ہیں، لہذا فاسألوہم ان کانوا ینطقون، جے انہاں دے اندر بولن دی طاقت ہے تا پوچھو ہی نہ کولو، میرے کولو کیوں پوچھ دے ہو، انہاں کولو پوچھو جو دیون جواب جو ایک کائیں کیتا ہے، فاسألوہم ان کانوا ینطقون، انہاں کولو پوچھو میرے کولو کیوں پوچھ دے ہو، کائی شا پلے پئی کہ کوئی نہ، ہاں مشرک دا عقل ہی کوئی نہیں ہوندا، بے عقل ہوندا ہے، یہ دماغ مشرک دا کام نہیں کردا، ہن
جلے دماغ والی سٹ لائی ہے نا ابراہیم علیہ السلام نے، ہوں جواب تہائی کا ہے نا، ہوں کیا جواب دینا؟ جلے اللہ کے پیغمبر نے فرمایا جی اے کہاڑا چاہتے اے انہاں دی لتاں باہاں تروڑ سکدا ہے تو اے بول تو سکدن، پوچھو انہاں کولو، میرے کولو کیوں پوچھ دے آؤ، انہاں کولو پوچھو۔ ہوں اس نالوں وڈی ذلت کوئی ہور ہو سی؟ ابراہیم علیہ السلام کلھے دا کلھا تے اڈو پوری قوم، پورے سردار، پوری برادری تے قوم کھلوتی ہے، باپ بھی اسے پوری قوم تے برادری دے نال ہے، کلھے دا کلھا اللہ دا پاک پیغمبر ابراہیم خلیل اللہ ہو کے ویک اللہ دی توحید دے تقدس نو کنج اجاگر کر رہی ہے، اللہ پاک دی الوہیت نو تے الہ کلمت اللہ دے بیان نو ڈنکے دی چوٹ کر کے پوری قوم تے برادری دے سامنے کھلو کے ٹھوک بجا کے اللہ دی توحید دا مسئلہ سنا دیتا ہے، نہیں پرواہ کیتی اس گل دی کہ قوم مخالف ہو ونی ہے، نہیں پرواہ کیتی اپنی جان دی، اپنے مال دی، گھر دی، کسے گل دی پرواہ نہیں کیتی، سب کچھ نو قطع نظر کیتا ہے، جو مقدم رکھیا ہے تو صرف اور صرف اللہ دی توحید نو مقدم۔ توجہ کر، اس واسطے انہاں دنوں دے اندر ابراہیم علیہ السلام نو یاد رکھ، امام الموحدین پیغمبر دی سنت نو بھی یاد رکھ تے امام الموحدین پیغمبر دی ملت نو بھی یاد رکھ تے گل اگلی بھی سن لائے، سنت دے اوتے لگا رہے تے آکھے میں قربانی کرنی ہے تے سنت ابراہیمی نو جگاونا ہے، جب تک ابراہیم پیغمبر دی ملت نو پہلے دل نال تسلیم نہ کرے سی اس تے قربانی کرن دا کوئی فائدہ کوئی، بھاویں 10 لاکھ دا جانور ذبح کرے تے بھاویں کروڑ دا جانور ذبح کرے، ہاں ابراہیم علیہ السلام دی ملت نو منیندا نہیں، جس ملت تے پیچھے ابراہیم پیغمبر نو بلدی حق دے اندر سٹیا گئے، اور جس ملت تے تیار ہون دے اتے سکے باپ نے آکھیا لَإِلَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا، تے جڑا بے ایمان ابراہیم پیغمبر دی اس ملت نو مننے کوئی نہ تے آکھے قربانی کرنی ہو سی دی قربانی تے وت مڈھو جڑا آکھے جو میں قربانی بھی اسے دے رلے کرنی ہے، این دے موحد ہون دا ہی تو پتہ لگ گیا نا، اللہ ساری انو ہدایت دے۔ اس واسطے قربانی بہت بڑی عبادت، بہت اچھی عبادت ہے، عام عبادت نہ سمجھ اس نو، انہیں ضائع برباد نہ کر، پہلے ابراہیم پیغمبر دی ملت دا مسئلہ من، پیچھے قربانی کر، تو وقت نتیجہ کے نکلنا ہے، قربانی دے اندر ذبح کیتا ہویا جانور او دا گوشت او دی قیمت رہ گئی اپنی جگہ دے اتے، حتیٰ کہ اس ذبح کیتے ہوئے جانور دے ایک وال دے بدلے بھی اللہ پاک نے نیکی تے درجہ تیرے کھاتے لکھ دے، حتیٰ کہ فرمایا وال تے سونب تے سنگ اس دے بدلے دے اندر بھی اللہ نے تیرے کھاتے ثواب تے نیکی لکھ دے۔ تو یہ جو عبادت واسطے محنت دی ضرورت ہے کہ کوئی نہ، ادوے لوگ ساتھی آدھن نا بھئی اس کام واسطے محنت دی ضرورت ہے، تو والوں محنت واسطے وقت لاؤنا پڑتا ہے، ہاں تو اساں جو کا وقت لائی بیٹھے ہیں اس محنت دی خاطر۔ اللہ پاک صحیح ساکو قرآن و سنت دے اتے عمل دی توفیق دے، اللہ پاک قرآن و سنت دا پابند بناوے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔